نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور، والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات، أولئك أصحاب النار هم فيها خالدون. مخنا زمون بحث شروع دے دا اسماء اللہ الحسنا، نن چدکم اسم نا بحث کو آغا الولی اولی دے. الولی یا ولی ندے مصدر ولا اندے، ولا تعلق تو ہوئی، دوستہ تو ہوئی، اختیار تو ہوئی، کارسازے تو ہوئی. عربی ڈیرا کلاؤ بسیت جبرا پدے وجہ دے لفظ گن معنی پائے کے سناشنا خبر نہ رہا. دا لفظ چکم دے راغلی گیا تو دارے سیاق سواق مناسب با دا معنی او دا مراد تعین کو لش. ولی کمو کمو زینوں کے دا ناصر دوست امدادی پا مان دے، او کمو کمو زینوں کے دا دا دوست پا مان دے. دا دا قرآن کریم دا مطالعے نے دیا پتہ لگی دے سر اوبل مشترک لفظ مولا ہم دے. دے ٹولو مصدر یو دے ولاون. عرب کی رائے و طریقہ چکل ابا یو سڑے دا باہر نرا گئے پیوکلی کی یو ماحول کے بعد آغسوک دوست پیجن گلو نو ناغو آخ پلاس نچا پلاس کی کی خود دیتا بے ولاون بے. احادیثو کے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دے سلسلہ کے احکام شترے. عرب والا آغسلی چاہ سرچے بے ولا کلیوا تعلق بے ساتھ لیو عرب دخپل نسبی رور برابر گنو، غم خالے کے بے اغسر اشتراک کو داغنہ بے دفاع کولا، او پا میراث کے بے ہم حقدار گردو. کم خلق تی بدا باہر نراغلو او اغی سر با عرب و دوستی کلے وا دا ولا تعلق بے اور سر ساتھ لے ہو اغت بے مولا بے نم و علام خونڈے یہ واندی اولاد دو رست بیا عام عربے کے مولا دا ذات شوی غلام پمانا استعمالی. خود دے لفظ اصل حقیقت دغر ہے کم چماؤ گئے.
دا لفظ دیر آغی دمرا اہمیت ورکلو او دا ولا تعلق دا غی پنیز دمرا ہمو چو قرآن کریم کلے دا میراث احکام بیانول نو پائے کے دا موالی تذکرہ ہم ضروری گن لے او دائے خودلی دی چی دیو انسان تعلق دا وارث سرا نسبی تعلق نہیں ناگر کاغم مولا دے خواب وراثت نوڑی دا ولا بارکے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خکارا حکم دے چی الولا لحمت کلحمت النسب دا بالکل آشان تے تعلق بگن لیشی سنگ چی دا نسب تعلق دے لا یبا ولا یحب دا بخرسول لیشی دا عربو جاہلیت کی دا دوستے انداز دا ہو چچا تبے دوست ہوئے دا بیاغ تبے دوست ہوئے لیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غی دا غرسم بحال سادل دے مولا او لفظ دے دا مشترک دے گن معنی سرا دے تعلق دے دیکھے ابہام یا ایہام نشتا بعض اسماد آسی جپائے کے ایہام رش موہوم بھی شرک پدے وجہ داغے استعمال شرعان غلطی یہ انسان تمنگ مولا ویلی شو کنی شو ویلے ویلی شو کم خلق چھ دا مولا دا لفظ استعمال انسان دا پارا غلط کنی داغی دا علم کو تاہیا ورنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے استعمال ولے کہو بعض الفاظ داغے استعمال جائز ہوئی لیکن خلق داغے نا استدلال غلط ہوئی مثلا یو سڑے زمونگا علاقہ کے زمون کلی کے دین باندے پوئی نمونگا آتا مولوی سے وایو یا آتا مولانا سے وایو دا مولوی یا مولانا ددے نسبت ہم مولا تکلش مانے دارا چ اللہ والے انسان کلم اولاد دوست ہوئی دا سیدنا علی رضی اللہ تعالی عنہ فبارکے کمونگا مولا لفظ آئیو پدے مانا باندے چاہا دوست ہے نہ پدے کے حس شک نشتا لیکن کہ اسرے مولا لفظ پدے مانے استعمالی چی مولا بمانے کارساز مشکل کشا نخکارا چی دا لفظ استعمال اگر غلط گئی اگر اپارا بدا ناجائزی پدے لفظ کسی ایہام و ابہام نشتا بعض الفاظ جی راسے چداغینا باطل پرس ہمیشہ غلط استدلال گئی پدغے الفاظوں کے لفظ دا امام ہم دے امام مقتدات ہوئے آغا انسان چی منگ اگا پسیزو خواہ آغا منس کی خواہ آغا دنور دین پہ استدلال کی اگا تا امام ویلی پختانہ و فارسیبان دے سر پیش لفظ مخی کی نو پیش امام تجو گی اب پیش و سرمو آیا بس امام لفظ کافی دے عربی لفظ دے اور امام مانا مقتدا دا تو اہل سنت والجماعت ائمت تسلیمی چھ فلانے امام فلانے امام امام ابو حنیفہ رحم اللہ امام بخاری رحم اللہ امام شافعی امام فلان امام فلان دشمی رائے مگنی لیکن یو دشی اگانو تصور دے امامت اگر جدا چیز دے ارے کہ سیدنا حسین تے امام ہوئی یا سیدنا حسن تے امام ہوئی نپارے مانو کہ نوئی سنگ چی منگوائی یا بالفرض ارے خمینی تے امام ہوئی دارے تصور بدل لے دارے دے امامت تصور دارے چی امام اللہ را لیگلی سنگ چی نبی را لیگلی پدے وجہ دے امام مخالفت بلا سے تصور کو لشی لکا دا نبی مخالفت کی داغی پنیز بانے امام معصومی اگا واجب الاتباع ہمی تو دے الفاظ تا لخیال ساتل پگا دی آسنا چی او سڑے دے او لفظ استعمال غلط پی او خیال ادائی چی گندے دے صحیح لگے ہم مولا لفظ بے شک مشترک دے خالق دا پارم دا مولا لفظ قرآن کریم استعمال کر رہے سورت محمد کی
ذلك بأن الله مولى الذين آمنوا والكافرين لا مولى لهم. اللہ دا چاہ امداد کئی دا چاہ نہ کئی دا مسلمانان و دا صحابہ کرام امداد کردے دیو جنت تبوزی اللہ دا دی حجت قوی کردے ولے ذالک بیان اللہ مولا الذین آمنو دا پری وجہ چی اللہ دوست دا مومنانو دا گلتا کی تفسیر مدارک اونور مولا دا ناصر پوانوئی کہ ذالک بیان اللہ مولا الذین آمنو دا پری وجہ چی یقین اللہ ناصر دے دا مومنانو امدادی دے والکافرین اللہ مولا لہم او کافران دا غی سوک امدادی نشتا سوک ناصری نشتا مولا لس دے مشترک آیت کریمہ کم چوالس کرے پائے کے دا اللہ دا پارا دا ولی لفظ استعمال کر دے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اللہ دوست دا غچا چی ایمان روڑ لے اللہ دا مومنان و دوست دے دا اللہ دا دوست دے بیاس قواعد دی اصول لی پختانہ راوی چی دیا اللہ نا آواز نرو دی تک دیا اللہ نا نخی دی ترکی میں چی انسان دعا لا سنے یو بل نہیں را بغولی ترغی پورے آواز نرو دی اللہ خود دوستی کئی مسلمانان سرا خسوال لائے چی مومنان دا اللہ سر سمر دوستی کرے زمان دا خلق و دیر عجیب کار دے کہ اللہ ہوئی چی توحید امنا شرک پریدا اتباع سنتوں کا بدعات پریدا رسم و رواج پریدا صداقت تمانت کی انتداری پلگا جرائم ظلمنا عدوان بدکارے بدفیلے پریگ دا نہ مسلمان ٹولوں کے بخت ہے اور بیا ہوئی زدہ اللہ دوست ہے اللہ دوستی کی لیکن بل طرف تا مسلمان لہم پکار دی چی دا اللہ دوستی اختیار دی دا اللہ دوستی پخلے بانے نخ چا رکی چی سڑے محض پخلے بانے دعوی کی چی زمان اللہ سرمین دا و زدہ اللہ دوست دی یو سڑے چی دا اگر یہ انسان سرا دا دوستے تعلقی دا اگر دا خفگان نا دا بچ کے دو کوشش کری خیال رائی کوشش رائی چدا انسان دا ذان خوشحال او سادم اللہ چی کلا مومنان سر دوستی گئی نبایت چی مومنان ہم اللہ سر دوستی ہوگی دید کم علمے تباکل صرف دار تا معلوم ہے چی اللہ زمونگ دوست ہے خوپکم و کارون دوست ہے کم و کارون سر بعد اللہ دوستی حاصلی دا اللہ مینبا پس حاصلی اگر پریخی پدی وجہ دے چھ گزار راضی نہ مسلمان راضی ادے پدے مصیبت کے اختشے دے چیرہ ماتا اللہ درو غیلی کہ پیغمبر درو غیلی نہ اللہ درو غیلی نہ پیغمبر ہوئی مسلمان خپل ذان نہ پیجنی پزیر رے چھ دے پا اللہ اعتراض کی پبل چاہے اعتراض کی خپل اصلاح دیو کے والا قرآن کریم اغین ثابت تدا چدا اللہ دوستان متقینی دا اللہ دوستانوی دا دوست دا پارا عربے کے منگویل ولی لفظ استعمالی دا اے جمع راضی اولیاء اولیاء عربی لفظ ہے عام خلق دا اولیاء ہوئے اولیاء ہر مسلمان دا تسلیمی چھ دا اللہ دوستان وی آغا دوستان باندے دا اللہ خاص نظر وی دا غی وجہ دائی چھ اگی خپل ہر سو دا اللہ دا رضا پا خاطر قربانی خپل خواہش خپل امید خپل آرزو خپل مال دولت جیرا دولاد دا غی دا استعمال مقصد صرف دائی چھ اللہ زمان رضاش درشان انسان تا عربے کے متقی ہوئی متقی ہر انسان تا ہوئی چدا اللہ دا خفگان نہ دا بچ کے دو کوشش کی
تقوا مانا بچ کے دل محض یسو کارو نم تکوا لے چیو سڑی او کارو کو بس منگوائی را متقش دجن پہر ڈگر کے پہر اڑخ کے دے دا اللہ دا خفگان نہ بچ کے دو کوشش کی دا متقی دے دا اللہ دا ولایت عقیدہ ساتل نہ دا قرآن نہ ثابت دا ہر مسلمان ہر یو حق پرز ہر نیک انسان دا منی چی دا اللہ اولیاء بھی دیکھ رہے چاہ سے اختلاف نہیں دا جدارہ چی باز خلق پا اہل حق بانے الزام لگی چی دے اولیاء نہ منی دا دروغ ہوئی آغا سڑے چی آغا اولیاء نہ منی مسلمان نہیں صفا خبرہ ڈاگی خبرہ کول پکاری خلق دا یو سڑے دا اللہ دوست ہے نو آیا اللہ غلا دخپل واک و اختیار سب رکھا اور کئی دخپل ملک دا چلولو دخپل تصرف و تدبر اختیار اغلا اور کئی تدبیر اختیار اغلا اور کئی کرتا نا زمون خلق ولی منل دے تو ہوئی چیو سڑے رے و اغتا دا اللہ پخدائی توب کے اختیار ملوش دا ولایت عقیدہ دا دا شرک عقیدہ اللہ رب العزت سورہ کہف آخری آیت تیرا چلا یشرک فی حکمہ احدا اللہ پخپل اختیار کے اس سوک جان سر نشری گئی قرآن کریم سورہ فاطر کے آواز کڑے وربک یخلق ما یشاء و یختار ما کان لہم الخیرہ اللہ کس غواری ناغ پیدا کی مختار کل اغرے دا ہر چیز دا ہر کار اختیار اغترے مخلوق سے اختیار نشتا دا ولایت دا مطلب نہ چت دا اللہ دا خدائی تو بے اختیار دے انسان اختیار لور کے ویرا ولی دیو دا دا ولایت تو کدھر گناہ ہے دا اللہ دوستان وی زماستا چے دوست راشی نامنگ دا کور مشرکو دا کور اختیار ورکو او کنا دا خپل توفیق مطابق داغو سو مہمان نوازی کو اصول لائی چا سڑے داغو مہمان نوازی کئی دا خپل وس مطابق داغو عزت احترام کئی داغو دا خوراک کا خیال اساتی داغو دا آرام خیال اساتی دا بسترین خیال اساتی عزت یو کی عزت سرے رخصت کی دانی کی او سڑے دخپل کور اختیار اغل اور کی او دیتا اغل دوستی پالل ہوئی تیرا دلتو ہوئی اللہ رب العزت دوستان ساتھی لیکن آغا خپل واک اختیار ہت چالن اور دی خلق دے دویم سیستا ولی منل ہوئی دا ولی منل لنی دا شرک دے اولیاء اکرام داغی تصور یا داغی پبارے کی عقیدہ قرآنی عقیدہ قرآن کریم دا اللہ دا اولیاء و تذکرہ کرے دا الا ان اولیاء لا الہ خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون دا ولی تعریف ہے پکیم کرے اس کو ولی آگا چاہتا ہوئی جاگا دا سرا موز نہ گئی جمع سرا موز نہ گئی دا شریعت پا آغبا نے بیش میں رہے تر آزادی شکلے دا شریعت مطابق نہیں لباسے دا شریعت مطابق نہیں ناس تپاس تو علاوے دا شریعت مطابق نہیں بیلمازے چندو خانے تزی بنگس کی چرس کی خلق غتم بولی ہوئی قرآن کریم فرمائی دا چدا اللہ دوستان متقیان دی متقیان آگئی چاگئی ایمان روڑل رہے دا اللہ دوستان آگئی چی ایمان راوڑ دے وکانو یتقون اور دا اللہ دا خفگان مزان بچ گئی دا مدرسو دی کتابوں کی یہ کتاب دے اگے تشرح العقائد ہوئے پہے کے دا ولی تعریف لگل ہے دا ولی ڈیفینیشن سر ہے ولی سے دوئے الولی هو العارف باللہ
ولی حالا چاہتا ہوئی چھ اللہ پیجنی داغ صفات اور داغ حقوق پیجنی یو سرے چاہا اللہ نے پیجنی عقل پکی نہیں لیوانی مذوب چور تو خلق ہوئی مجذوب تو ان خلق اغتا بولی ہوئی اگر سیشی بولی دے لارے بھئی گی موز نے پیجنی دتا مرفوع القلم ہوئی دے گناہگار نہ دے نور ولی اللہ ہو دے نا دے آخو نہ پہ ایمان پوئی گی نہ پہ موز پوئی گی تفسیر روح المعانی کے تا الذین آمنوا وکانوا یتقون ذیل کی لکلی چرا اللہ دوستان آغا خلقی چا آغا متقیانی لر مجذوب مجذوب دا اللہ دوست نہیں دا اللہ دا دوست ہے دا پارا دس عقائد و دا اعمال ضرورتی یو سرے چلے ونے رے آگے کیا عقل نشتا شریعت آگا نرے مخاطب کرے آگا ولی اللہ نشی کرے یو سرے روغ رمٹی اور موز میں گئی روغ رمٹے حج نہ گئی زکاة نور گئی روجہ نہ نسی بشمیر گناہو نہ کئی نو اللہ اور آگا رسول دتا ولی نوئی بلکہ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ امام شہرانی دا اغلا نقل کل رہے چہ ہر آغا سڑے چہ لشر علیہ اعتراضن چہ شریعت پاغبان اعتراض کی فلا تعود حفی دیوان الرجال دتا سڑے موائر تورد اللہ ولی ہے یودا سے سلیس سڑے چہ دا آغا ظاہر باطن دا شریعت خلافی دے دا انسانانو پا دفتر کے مشمر ولی اللہ علیہ خبر رہا اللہ رب العزت دا مسلمانانو دوست ہے اللہ ولی الذین آمنوا دا اللہ دا دوست ہے اصول سنی یخرجہم من الظلمات الی النور دا اصول لی روباسی مومنان دا تیرون رنا دا تیرے دا شرک تیرے دا کفر تیرے دا الحاد زندقا بی دینے تیرے دا بالاخلاقے دا اللہ دا دوستے بنیاد دارے چی اخپل دوستان پتی روکی نپری دی قرآن کریم ظلمات جمع ہوئی دارے وجہ دارا چی تیرے یو قسم تیرے نہیں یو سرے چی اخیاری اگر شپی دیوی تیرے نیری مچے کلپ پا عالم کے بیشمیر تیری چی داغے انتہا نہیں داغے نہ بسرے یریگی کے بنے یریگی دے بر آگے نہ گزاؤ ترسائی کے بنے عالم کے گڑے تیری دی نور یونے چاہا نور دا اللہ دا ذات تے اور آگے درین تعویل تمنگ اسلام وائیو اللہ دا مومنان و دوست تے روبا شدید تیرو نرانا تھا دا اسلام منبع اثرہ قرآن کریم دے اسلام تفسیر سرے سنت دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دا واری چھ مومنان پتیرو کی نہیں دی پرنا کے جن تیر لیکن پدے عالم کے دا خیر اور دا شر قوتنا یو شان روانی خیرم روانی اور شرم روانی رحمانم لگیائی اسے کارو نہ گئی شیطان دا غیب و مقابلے کی لگیائی دا رحمان سے کار نہیں شیطان سے کار نہیں کارا ہے چلا موقع والی لہذا دا آیت نور تفسیر بے انشاءاللہ اندر جمع گو اقول قولی حذا استغفر اللہ لی و لکم لسائر المسلمین